السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تینوں شان سناوا شان پیر دیا بدر منیر دیا، تینوں شان سناوا شان پیر دیا بدر منیر دیا، ساڈیاں تے اللہ نے عزتاں ودائیاں نے، ساڈیاں تے اللہ نے عزتاں ودائیاں نے، سنتا رسول دیاں ساڈے حصے آیاں نے، ہاں سنتا رسول دیاں ساڈے حصے آیاں نے، کیوں بدعتاں ول میں جاواں، کیوں رسماں پیچھے لگ جاواں، شانہ پیر دیاں بدر منیر دیاں، تینوں شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں، سارے صحابہ مدنی دے پیروکار نے، سارے صحابہ مدنی دے پیروکار نے، ایک دوجے کولوں ود مدنی دے یار نے، اس پیار تو صدقے جاواں، اس پیار تو صدقے جاواں، شانہ پیر دیاں بدر منیر دیاں، تینوں شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں، تینوں شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں، اور آپ اللہ سونے نو معراج کرائیے، اور آپ اللہ سونے نو معراج کرائیے، نبیاں دی اوتے ملاقات کرائیے، ہاں نبیاں دی اوتے ملاقات کرائیے، اس امام تو صدقے جاواں، اس امام تو صدقے جاواں، شانہ پیر دیاں بدر منیر دیاں، تینوں شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں، تینوں شان سناواں شانہ پیر دیاں